جڑا عالم دی عزت کر دے ہیں انہوں دی خدمت کر دے ہیں حضور دا فرمان ہی علی شان ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس ٹائم ایک عالم حافظ بن دے قرآن دی تکمیل کر گندے رب تبارک و تعالی اپنی قدرت دا جڑا رحمت دا ہاتھ ہوندے اس دی سر دے اوتے رکھ گندے اور اس محفل دے اندر جتنے بھی لوگ جمع ہونے رب تبارک و تعالی تمام دے تمام لوگاں دی جائز دعاواں نو قبول و منظور فرما چھوڑے اور اس معاشرے دے اندر ہر فرد دے دے کتا بچیاں دی اگر دستار ہوئے چادر پوشی ہوئے بچیاں دی اگر دستار ہوئے کسی جگہ دوتے اکثر اہتمام کی تمہیں دے بچیاں کو اسا چادر پوشی کروینے ہیں یا بچیاں کو اسا پگڑی دا اہتمام کرینے ہیں کیا رب تبارک و تعالی اسنو ہی کوئی سانو اس دا اجر عطا کر سی کہ نہیں؟ سونے دی حدیث مبارکہ دے لفظ ہیں سونا ارشاد فرمائیں اگر کوئی تھوڑے کل مہمان آوے اور مہمان کہندے ہونے نہیں طالب علم اللہ تے اللہ دے رسول دے مہمان ہیں اپنے مہمان دی کتنی قدر کرتے ہیں تو اللہ تعالیٰ دے رسول دے مہمان ہونے نا کہیں کو ایسا کسے طریقے دے نال کہیں کو کسے طریقے دے نال ایسا اس دے نال تعاون کرتے ہیں پیار محبت کرتے ہیں پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس ٹائم کوئی فرد بچے دی یا مہمان کہیں مہمان دی یہ تا عالم دی تا عزت اپنی جگہ دے رہے حافظ ڈاہ بندہ کو جہنمی جنہ دے فیصلہ ہو چکا ہو سی کہ انہوں نے اللہ تبارک و تعالیٰ فرما دے سی کہ انہوں نے جہنم والے پاسے گھین وجوں لیکن اپنی مرضی دے مطابق ڈاہ فرداں کو اپنی رشتہ داراں کو چاہے دوستاں کو چاہے ڈاہ بنداں کو جنت والے پاسے گھین کے وان سکتا ہے ایک حافظ رب اتنا کلام دے وچ اثر رکھا ہے علم دا اتنی عزت ہے یہ قرآن دی اتنی عزت ہے رب تبارک و تعالی تو سونے نے ارشاد فرمایا کہ جس سے مہمان آونے نا تھوڑے گھر دے اندر جس سے مہمان آونے اس نو ایک کپڑے دا تحفہ دے ہوا سونا وجہ کیا ہے سونے نے ارشاد فرمایا صحابہ نو سونے نے ارشاد فرمایا جس ٹائم تسا کپڑے دا تحفہ اپنے کسی مہمان کو دین دے رب تبارک و تعالی دی محبوب علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا قیامت والے دن او تے میں ہی میں اکٹھے ہو رب تبارک و تعالی دی مہمانہ دی خدمت کر دیں ایسا علم دی خدمت کر دیں علم والے بچوں دی خدمت کریں دیں اگرچہ کسی جگہ تے کسی بچے نو علم دی ضرورت ہے اس نو اگر کپڑے دی ضرورت ہے اس نو کپڑا گین کریں اگر کسی بچے نو کسی چیز دی زید عمر بکر کسی چیز دی بھی ضرورت ہے رب تبارک و تعالی دی اور اساں یہ چھوٹیاں چیزاں نو کاؤنٹ نہیں کر دے گن دے نہیں حقیقت دے اندر چھوٹیاں نیکیاں ہی رب دی بارگاہ دے اندر مقبول ہوویں گی اور چھوٹے گناہ بھی رب تبارک و تعالی ناراض ہوویں دے لیکن اساں انہاں چیزاں تو سمجھدے ہی نہیں سونے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان ہے آپ نے ارشاد فرمایا انگلیاں مبارکاں دا آپ نے ارشاد فرمایا کہ جیڑا مرد بدفعلی کر دے بدکار زنا کر دے او فرد اور دوسرا حضور نے ارشاد فرمایا او فرد جیڑا شراب پیندے اور تیسرا حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جیڑا چوری کریں دے حضور نے ارشاد فرمایا بدفعلی دے ویلے اور بدکاری دے ویلے اور شرابی دے ویلے چوری دے ویلے ایمان تو ہی میں نکل ویندے جی میں انگلیاں ہی میں جدا ہوں اس وقت وہ فرد ایمان دی حالت ہوندا ہی نہیں وہ انسان ایمان دی حالت ہوندا بھی نہیں لیکن اساں انہاں چیزاں نو کاؤنٹ بھی نہیں کرتے شراب اتنی بدبخت چیز تا ہے نہ انسان نو دھی بھیڑ دا ہوش راندے نہ اپنے پرائے دا ہوش راندے اور ایک چوری چھپاون دی خاطر انسان نو کتنے جھوٹ بولنے چاہیے اور مسلمان ہوئے حضور دا صدواون والا ہوئے